جانے آں۔ اچھا، میری سن گل۔ ہاں جی۔ گھر وسائی دے نیں، برباد نئیں کری دے۔ میں گھر اوہدے نال وسانا ای نئیں، وڈے منہ والے نال۔ میری سن گل۔ کی؟ ایہہ ویاہ توں اپنی مرضی نال کیتا سی؟ کیتا اے۔ میں قبول کیتا؟ کیتا۔ ہن میری من، گھر وسا۔ ابا جی، اوہدی شکل ویکھ کے مینوں غصہ آندا اے۔ اوہنوں بلاؤ، جو فیصلہ کرنا۔ اوہدی فٹافٹ۔ شکل دیکھ کے، توں اوہدی شکل نہ دیکھیا کر۔ چلو ٹھیک اے۔ اچھا، اوہ وڈے منہ والے نال تسی نئیں رہنا؟ نئیں رہنا۔ ایہہ باہوبلی نال رہ لو۔ پاگل، اپنی شکل ویکھ، توں میرا بھار چک سکنا ایں؟ نئیں نئیں، بھار تے میں واقعی نئیں چک سکدا۔ اوئے، اوئے، او کسے سستی خاتون دے بچے، اپنے مالک نوں بنا۔ ہنے کر لینا بیٹا گل۔ صاحب جی آ گئے۔ ٹینشن نئیں لینی۔ ایہہ مہمان آئے جے۔ ہنے گل کر لینا۔ کرو، کرو۔ ایڈی کیہڑی گل؟ یاسر پتر۔ ہاں جی، ہاں جی۔ ایڈی معصوم پھلاں ورگی میری بچی۔ اینے پھل؟ توں اینا تنگ کیتا اوہنے، کی گھر دے وچ کل چاچا جی لڑائی بہت پاؤندی اے۔ اوئے، تمیز نال گل کر۔ تمیز نال ای گل کرن ڈیا واں۔ ہاں۔ میرے نال ہر گل تے بدتمیزی کردی اے، مینوں ماردی اے۔ ماردی اے؟ ہاں جی۔ ماں تے گئی اے۔ ہیں؟ ماں وی بہت چنگی سی ایہدی۔ ماشاءاللہ۔ اچھا۔ ایہہ جدوں چوڑیاں فلم نویں نویں لگی اے، ہاں، میری لت نوں سنگل بنھ کے کلی دیکھن جاندی سی فلم۔ کیوں، تسی بھونکن لگ جاندے سو؟ دیکھیا؟ دیکھیا نا؟ صبر کر۔ اس گل تے مینوں غصہ چڑھدا، ہر گل پٹھی کردا اے۔ او میں کر رہیا نا گل، کی ہو گیا دھی رانی؟ ایڈی کرماں والی سی۔ میرے نال انج نہ مینوں دیکھیں، میں تینوں دساں۔ کی کر کی لے گا؟ جا جے جانا ای تے جا، چلی جا، میں نئیں ڈردا۔ اچھا۔ توں وی چلی جا، اوہ وی چلی جاوے، مینوں سارے چھڈ کے چلے جاوو، مینوں کوئی ٹینشن نئیں، میرے کول ایہہ ہیگا۔ ہیلو، کتھے؟ میں نئیں۔ دیکھیا کرتوتاں؟ اوئے، ایڈی گندی تیری سوچ۔ اوہو، جدوں بیویاں نے چلے جانا تے گھر چ روٹی کیہنے پکاؤنی؟ نوکر نے۔ تے بس فیر تہانوں سمجھ نئیں آئی۔ ایہدی ایڈی کرماں والی ماں سی۔ ہاں۔ جون جولائی دے مہینے فل گرمی۔ اچھا۔ اے سی لا کے کلی بیڈ تے چوڑی ہو کے سوندی سی۔ ہاں۔ میں پیٹی تے پیا ہوندا سی۔ ہائے ہائے۔ ایڈی چنگی سی ایہدی ماں۔ بڑی چنگی جی، سارا دن اوہنے اللہ اللہ، رات نوں چلو بیٹا، بکواس کردے نیں۔ تسی کمرے چ چلو، میں کرنا۔ میں چلی جا رہی ہاں تہاڈے کہن دے اندر، اور میں جاندی جاندی کہواں گی، "عامر، I love you۔" میں اوہدے نال ای نسنا اے، دیکھنا تسی۔ ایہہ کون اے عامر صاحب جی؟ آیا کوئی عامر؟ آیا، ایہدا منہ دیکھو جیویں دھون والی اڈی ہوندی اے۔ چلو۔ آؤ تے کھانا شانا کھائیے۔ چلو، کھانا تہاڈا لگ گیا ٹیبل تے، تے کھائیے۔ اوئے آ جا اماں، مینوں گھر تاں اوہی لگدا آئیدا۔ اوہی آ، اوہی آ۔ میں صدقے جاواں، ویکھ تاں ویکھ۔ اوئے ویکھ تاں سہی اماں، بھلا کڈا سوہنا گھر پیا لگدا۔ آہ کی اے؟ کی اے؟ آہ تاں جھوٹے پئے آندے نیں۔ ہاں۔ آہ تاں بڑا مزہ آندا پیا۔ اماں، ایندے اگے جے آپاں کھوتی پا کے نجویا ہووے تاں بھلا کڈے سوہنے جھوٹے آسن۔ کھوتی دا ناں نئیں لینا، باہر ای نئیں، ساریاں گڈیاں کھلوتیاں ہوئیاں نیں۔ آ لے اماں، ہک تاں میں بڑا چھیتی بھل جانا، مینوں سمجھ نئیں آندی۔ ویکھ لے اماں، کیسے نصیب جاگے نیں۔ آہ نصیب تے ساڈے نصیبو دے جاگے نیں۔ ہاں۔ ساڈے نصیب کتھوں؟ او بھائی، او کون او تسی؟ ہاں؟ ایتھے کی لین آئے او؟ باہر کھلو کے منگو، نکلو اتھوں۔ اوہو۔ او بھائی، اسی تینوں دس دتا نا کہ اسی کون اے، تیرے پیراں تھلوں زمین نکل جانی اے۔ نہ، تسی نیب والے او؟ ہاں؟ جیہڑے میں زمین، تسی کون مائی؟ میں؟ ہاں؟ میں اپنا تعارف کرا دتا نا تینوں، ہاں، تے تیرے ہوش اڈ جانے نیں۔ توں زلزلے دی امی ایں؟ ہاں؟ ہوش اڈ جانے، نکلو اتھوں۔ او بھائی او۔ اوہو۔ آ جیہڑی تہاڈا مالک او۔ او۔ مقابلہ کر۔ اچھا، او جیہڑا تہاڈا مالک یاسر او۔ یاسر او۔ اماں، اینوں میں پچھان لئیدا۔ ہاں۔ ایہہ او جیہڑی ٹک ٹاک تے نئیں اج کل جیہڑی وائرل اے، جیہڑی کردی، او میں تاں ڈر گئی، اوندا منڈا لگدا اے۔ ہے نا اوویں دا؟ ہاں، صحیح۔ اوہدا نئیں اے۔ ہور؟ او جیہڑی کہندی نئیں بابا جی سیالکوٹ۔ ہیں؟ اوہدا۔ او جیہڑی ہوندی اے سوانی نصیبو۔ آہو۔ ہیں؟ اماں، اینوں میں پچھان لئیدا۔ پچھان لیا؟ او جیہڑا ہر بندہ نئیں گل تے کردا، او نو نو نو، اوندا منڈا لگدا ای۔ ویکھ لے جے نئیں اعتبار تاں۔ او جیہڑا تہاڈا مالک یاسر او۔ او توں اوہدا منڈا تے نئیں؟ کیہڑی؟ او جیہڑا ٹی وی تے آ کے کہندا، "لے لے، لے لے، لے لے۔" او نئیں۔ اوہدا نئیں؟ نئیں، نئیں۔ یاسر صاحب، اوہدا نئیں جی، آئیو۔ تہاڈی فیملی۔ میری کیہڑی فیملی اے؟ جنہاں دی دریا دے کنڈے دے اُتے کوٹھیاں نیں۔ ہیں؟ کون او جی تسی؟ بسم اللہ، بسم اللہ، کڈا شیر جوان۔ صدقے جاواں، ویکھ تاں سہی اماں، میرے بھنوئیے دی کڈی لمی لاش ہونی اے جی۔ اوئے، کیہڑا بھنوئیا اے؟ ہاں؟ کیہڑا بھنوئیا؟ یاسر اے نا۔ یاسر اوئے۔ ہاں؟ اوئے اوئے۔ اماں، جنابِ عالی، جیہڑی نصیبو اے تہاڈی سوانی، اوندا میں بھرا تے آہ میری اگوں ماں۔ نصیبو، وڈے خاندان نال ای واہ پے گیا اے۔ کڈا مزہ آئے گا۔ تسی پہلے بینک کولوں منگدے سو، ہن بندے بندے کولوں منگو گے، یا اللہ، یا اللہ۔ اوئے، بکواس نہ کر۔ ہور ٹھیک ٹھاک ہو؟ ہاں، بالکل فٹ فاٹ، صدقے جا۔ بھنویا صاحب، ہتھ تاں وکھاؤ۔ میں صدقے جاواں جے اماں اتھے چھرا مار کے باہر منگیا 250 دے تے پکا کاریگر اے۔ ادھر ہو جا، ادھر ہو جا۔ جے ایہدیاں لتاں بنھ کے تے ریڑھی تے پا کے اگلے چوک کھلار دئیے۔ ہاں۔ کتے پیسے آن۔ 2500۔ تہاڈا جوائی جیہڑا نا سوکھا اے، امیر آدمی اے، ایتھے منگن والی گل نہیں کرنی۔ ہاں، ٹھیک۔ کھانا پینا کی اے؟ دس وے دس۔ اللہ، مینوں مڑ وڈی اوجھری کھوا چا۔ دیو۔ ہاں؟ کڈھو۔ مینوں تے ککڑ دے پنجے پسند نیں۔ اوہ نہ کھایا کرو، اوہ تے ہانڈی توں ڈھکن چکو تے ہانڈی تھلیوں لعنتاں پاؤن ڈئی ہوندی اے۔ کوئی ہور چیز، کوئی بریک، اوہ کی اوہنوں کہندے نیں، بریک فاسٹ، کوئی ڈنر، کوئی فاسٹ فوڈ دا ناں لوو۔ اللہ، فاسٹ فوڈ ہو۔ ہاں۔ او میں آہنا مڑ مینوں سلائس اتے فلودہ پا کے دے چا۔ تیرا تے منہ ای نہیں چنگا یار۔ ہاں؟ ہاں، تے مینوں نا اوہ جیہڑا ہوندا نا چکن براسٹ، اوہ بڑا پسند۔ چکن براسٹ نہیں ہوندا ماں جی، چکن بروسٹ ہوندا اے۔ او یا، او۔ اوہ آ۔ او دفع کرو جی، اندر آؤ، تہانوں آلو پھیہ کے روٹی تے لا کے گھگو بنا کے دیاں۔ آ جاؤ، آؤ، آؤ۔ اللہ۔ نہیں، تہانوں اندر چل کے کھانا کھوانے آں، مٹن کڑاہی کھوانے آں۔ چلو جی، چلو، چلو۔ 25 قتل اور 50 ڈاکے اور ناجائز اسلحے حکومت نے اور ساڈے تے پا دتے نیں بلو۔ ٹھیک ہے بھائی۔ اوئے مر جائیں گا پٹھانا ساڈے ہتھوں۔ ہم نے کچھ بولا ہی نہیں ہے یار، ہم تو چپ ہیں۔ اوئے تینوں پتہ ای نہیں آ پٹھانا۔ اوئے جیل ساڈی ماں ای۔ اوئے کون ہے؟ اوئے جیل ساڈی ماں۔ کل 250 بندہ قید تھا تمہاری ماں میں۔ حرام کر، کسے پارٹیاں نہ سالیا۔ ٹھیک ہے بھائی جان۔ میں تینوں کہہ دتا ای۔ اے 25 روپے ہے۔ اچھا چیز ہے۔ اوئے تھانہ ساڈا پیو اوئے۔ جی؟ اوئے تھانہ ساڈا پیو اے۔ کیہڑا، گوالمنڈی والا؟ اوئے، باز آ جا، کسے نیولے چبن والی ماں دے بچے۔ اوئے۔ اوئے ہتھکڑی ساڈی ماسی اے۔ کل گجر تہاڈی ماسی چ باہواں دے کے کھڑے سن۔ اوئے دردیا، باز آ جا، کسے انتھک عورت دے بچے۔ تینوں کہیا سی لاچا کرتا سیں تے شلوار وی سی دتی آ۔ تہاڈے نال گل کرنا سی نا، ہیلمٹ پانا پیندا اے۔ اوئے! اوئے کی آ؟ اوئے او آ۔ مر جائیں گا ساڈے ہتھوں پٹھانا، میں تینوں۔ بدمعاش! اوئے بدمعاش آ اوئے۔ بکواس نہ کر۔ اوئے بدمعاش! اوئے بدمعاش آ اوئے۔ قبضہ لے لیں گا۔ اوئے آہو لے لاں گے۔ لوہے دا ہوندا ای۔ آنے باہر آ جان گے اوئے۔ اوئے۔ تمہارا یہ جرأت، تمہارا یہ جرأت، تمہارا یہ جرأت، بتی بند کرو۔ کیا بدمعاش ہے؟ تینوں تیری ماں دی قسم، بدمعاشا بولیں نہ۔ ماں دی قسم۔ ٹھیک ہے۔ تہاڈا رہوے ککھ نہ، تینوں پھیٹی۔ ساڈی وی دعا ای۔ آ ویکھ، چار کڑھی دیاں پلیٹاں کھاویں، تینوں بعد چ پتہ لگے کڑھی نہیں۔ جا بددعا ای، ساری رات سائیکل چلاویں، تینوں سویرے پتہ لگے اوہدی گتی نہیں سی۔ ایدھر آ، ایدھر آ۔ ایدھر آ، ایدھر آ سالیا۔ چل۔ ایدھر آ، تینوں ماں دی قسم بھائی، ایدھر آ۔ ماں دی قسم۔ ہیں؟ ماں دی۔ او پاگلا، ماں تے عظیم ہستی اے۔ بس بولی نا۔ ماں دی قسم۔ او یار، اک منٹ۔ کر لا یار۔ UGG WWF EGG جو از پاکستان۔ اوئے بی سی چے، بی جی، ٹی بی کی ٹو ٹاپی۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نہیں چلیا۔ بے غیرتو، کتیو، شرم ہی نہیں آندی۔ جے بدمعاش بن ہی گیا تے ڈرو میرے کولوں۔ یار، تینوں ماں دی قسم بھائی، ماں نوں پیار نہیں کردا؟ کرنا وا۔ چپ کر جا۔ تینوں ماں دی قسم بھائی یار۔ اوئے نہ اتری، نہ اتری۔ بابا میری بندوق پھڑ کے کھلوتا، فیر مار ایہناں نوں۔ اوئے، تینوں اک شرط تے چھڈاں گے۔ کیہڑی شرط؟ پہلے یوسف سحر روڈ والے the phone کرا۔ ہیں؟ تینوں چھڈیے اسیں۔ ماں دی قسم۔ آ فون دے۔ ماں دی قسم۔ میں فون کرنا، فون دے۔ چپ کر، چپ۔ ماں دی قسم بھائی یار، کی بھرا؟ گولی ماردا۔ تیرے بھین دا واقف کدھر آیا؟ بھین دا واقف، کوئی گل ہے، کوئی گل نال۔ ایہہ تیری ساری حرکت ای۔ اوئے جنی واری دفنا کے آؤنے آں، اٹھ کے آ جاندا۔ میں پی ٹی I نوں ووٹ پایا۔ مرے اگوں ہسنا، لاش نکلی۔ مرنے۔ روئیں نہ ایتھے، روئیں نہ، تینوں میں دساں۔ بھائی جان، چلو۔ بھائی جان، جیہنوں بہن دے دئیے، فیر اوہدی بے عزتی نہیں کری دی۔ اوئے بدمعاشا۔ ہاں۔ اکو شاہ چ دس دے۔ کی؟ آ چلنی کتھوں ای؟ آ تساں ایہو جیہے بدمعاش نوں پچھو نا، کی کھانا ایں؟ بہن دی کمائی۔ لعنت اے تہاڈی زندگی تے، مینوں ماریا جے نا، آ میں اپنی اماں نوں لے کے آ رہیا جی۔ سویرے 5 بجے۔ کمال بات ہے۔ ہن ماں نوں لے کے آئے گا۔ ہاں، آنے دو اس کو۔